ماں بولی اے بیبا، ککھاں وانگ نہ رول پنجابی۔ پڑھ پنجابی، لکھ پنجابی، غیرت مندا بول پنجابی۔ اپنی ماں بولی نوں چھڈ کے کاہنوں در در رلدے پھریے۔ ساڈی جند جان پنجابی، ساڈے دل دے کول پنجابی۔ السلام علیکم ناظرین، میں تہاڈی میزبان ہادیہ رشید تے آ گئے پنجابی تے چھا گئے پنجابی پروگرام چ تہانوں خوش آمدید۔ آؤ لوکاں نال مزے مزے دیاں گلاں کرنے آں تے تہانوں وکھانے آں۔ سر، کی حال اے تہاڈا؟ شکر اللہ دا جی، ٹھیک۔ کی ناں اے تہاڈا سر؟ محمد رمضان۔ اچھا، تے ایتھے کی کرن آئے او؟ ایتھے آئے تے پھرن سی، لیکن بور ہو گئے آں جی۔ بور ہو گئے؟ کیوں بور کیوں ہو گئے؟ کوئی چیز نہیں نظر آ رہی ایتھے۔ کیوں نہیں نظر آ رہی؟ اوہ ویکھو، مینوں باندر نظر آ رہے نیں۔ سانوں باندر پھڑے، باندر ناراض اے ساڈے توں۔ اچھا، تے تسی فیملی نال آئے او؟ جی، فیملی۔ تہانوں اک سوال پچھاں؟ جی۔ مینوں دسو کہ اوہ کیہڑا جانور اے جیہڑا اپنی زبان نال اپنے کن صاف کر لیندا اے؟ چھپکلی ہے؟ نہیں پتا جی۔ کی ناں اے تہاڈا؟ عائشہ۔ کتھوں آئے او؟ لاہور، عسکری 11۔ اچھا، تے کی کرن آئے او ایتھے؟ بس بچوں کے ساتھ زو آئے ہیں۔ اچھا۔ آؤٹنگ۔ تے کی ویکھیا زو چ؟ Rhinoceros, tiger, lion. کنے بچے نیں تہاڈے؟ دو بچے۔ اچھا، تہاڈے کول اک سوال پچھاں؟ جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جانور اے جیہڑا چھلانگ نہیں مار سکدا، جمپ نہیں کر سکدا؟ جمپ نہیں کر سکتا؟ میرے بچے بتا سکتے ہیں ویسے۔ نہیں۔ سوچو۔ اچھا، ایہہ دسو۔ ہاں، رائٹ آنسر۔ نام، ناں؟ میرب فاطمہ۔ میرب فاطمہ۔ کیہڑی کلاس چ پڑھنی اے؟ 1B۔ 1B۔ تیرا فیورٹ سبجیکٹ کون سا ہے؟ سائنس۔ سائنس۔ اچھا، ادھر آ بچے توں۔ گڈ۔ ایہہ دس کہ اوہ کیہڑا جانور اے جیہڑے اپنی زبان نال اپنے کن صاف کر لیندا؟ بندر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے تہاڈا؟ جنت کاظم۔ اچھا، کی حال اے تہاڈا؟ جی ٹھیک، آپ سنائیں؟ اللہ کا شکر، ٹھیک ٹھاک۔ تے تسی مینوں دسو کہ کیہڑی کلاس چ پڑھدے او؟ میں 10 کلاس میں پڑھتی ہوں۔ 10 کلاس چ پڑھدے او۔ اچھا، تہانوں کوئی پوئم، کوئی شعر، کوئی گانا کچھ آندا اے؟ چلو سناؤ۔ نہ دل ہوتا، نہ دل روتا، نہ آپ اتنے حسین ہوتے، نہ دل آپ پہ فدا ہوتا۔ واہ، واہ، واہ۔ اس توں علاوہ کچھ ہور؟ نہیں، بس۔ اچھا، تے تہاڈے نال کوئسچن کراں اک؟ جی، کر لیں۔ اوہ کیہڑا جانور اے جیہڑا اپنی زبان نال اپنے کن صاف کر لیندا اے؟ ہاتھی؟ نہیں، نہیں۔ ہے اوہ کوئی وڈا جانور ای، غور کرو ہن تسی۔ اینا وڈا کہ اوہ اپنی زبان نال اپنے کن صاف کر لیندا اے۔ دریائی گھوڑا؟ اونٹ؟ زرافہ؟ ہاں جی، زرافہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے میم تہاڈا؟ ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام شیریں۔ کی کرن آئے او؟ چڑیا گھر بچیاں نوں دکھان واسطے لے آئے آں۔ پہلی واری لے آئے او یا پہلے وی؟ نہیں، کافی دفعہ پہلے وی آئے آں۔ تسی ایہہ دسو کہ اوہ کیہڑا جانور اے جیہڑا چھلانگ نہیں مار سکدا؟ چھلانگ نہیں مار سکدا؟ ہاں جی۔ ہاتھی۔ Good answer. السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کی ناں اے تہاڈا؟ محمد ارشد۔ کیسے او تسی؟ بالکل ٹھیک ٹھاک۔ کی کرن آئے او اج؟ بس بچیاں نوں لے کے آئے آں، انجوائے کراؤن آئے آں۔ تے شادی ہوئی اے تہاڈی؟ ہاں جی، شادی ہوئی اے۔ اچھا، تے دوسری کرن دا کوئی ارادہ ہے؟ نہیں، فی الحال دوسری کرن دا کوئی ارادہ نہیں ہیگا۔ کیوں؟ نہیں، مرداں نوں تے بڑا شوق ہوندا دوجی شادی کرن دا۔ اوہ کہندے نیں ساڈی پہلی نہیں ہو رہی، اسی دوجی کر لئیے۔ نہیں، ساڈی اک ای صحیح اے، ساڈی صحیح چلدی پئی اے۔ اچھا، تے کچھ دسو اپنی وائف بارے۔ میری وائف بہت اچھی اے، کھانا شانا جیہڑا نا کافی بہتر بناندی اے۔ ایہہ کیمرہ ذرا زوم کرو۔ تے جیہڑا نا بہت اچھی، تے بہت اچھا کھانا، میرا بہت زیادہ جیہڑا نا خیال رکھدی اے، جنی تعریف کیتی جائے نا اونی گھٹ اے۔ چلو، اپنی وائف بارے ہن تسی کوئی شعر یا کوئی گانا یا کچھ وی ڈیڈیکیٹ کرو۔ کراں میں نظارہ جدوں اوہدی تصویر دا، پیندا اے بھلیکھا مینوں سوہنی تصویر دا۔ کراں میں نظارہ جدوں اوہدی تصویر، بولدے نیں سُر جدوں بیٹھی گلاں کردی، اوتھے پھل کھڑدے جتھے پیر ٹڑدی۔ ٹردی اے جدوں پرچھاویں کولوں بچ کے، نما نما ہاسا اوہدا دل میرا چیردا۔ کراں میں نظارہ جدوں اوہدی تصویر دا، پیندا اے بھلیکھا مینوں سوہنی تصویر دا۔ چلو جی، ماشاءاللہ، اللہ پاک تہاڈی محبت اس طرح ای قائم و دائم رکھے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ، ٹھیک اے۔ کی ناں اے؟ میرا نام دعا ہے۔ کی کردے او؟ سٹوڈنٹ آں، پڑھدی آں۔ کس کلاس چ؟ 12ویں کر لئی، ہن یونیورسٹی دے واسطے دھکے کھاندی پھردی آں۔ اچھا، کیہڑی یونیورسٹی واسطے؟ ہجے پی یو دا دتا اے ایڈمیشن، تے ہن جی سی واسطے آئی ساں تے اوہ بند اے تے فیر ایتھے آ گئی آں۔ اچھا، فیر ایتھے آ گئے، صحیح۔ ہاں جی۔ اچھا، مینوں ایہہ دسو، کی بننا چاہندے او تسی؟ کہ میں لائر بناں، کرمنل لائر، لیکن میرے گھر والے نہیں چاہتے کہ میں لا کروں۔ اوہ چاہندے نیں کہ میں نا کوئی ٹیچر یا کوئی ٹیچر۔ ہاں، کوئی انج دا کر لاں، تے اوہ چاہندے کہ کوئی چھوٹی سی ڈگری لے لوں۔ اچھا۔ بس اس وجہ سے۔ تے تہاڈا اپنا کی شوق اے؟ میرا شوق ہے کہ میں وکیل بناں۔ وکیل بناں۔ ہاں۔ اچھا۔ بس ایہہ کہ نا پولیس چ چلی جاواں، نیب چ چلی جاواں، کسٹم چ چلی جاواں۔ مطلب تینوں پاور چاہیدی اے؟ پاور چاہیدی۔ Simple as that. ہاں، پاور۔ اچھا، تے جے پاور مل جائے تے کی بدلیں گی؟ پاکستان دے قانون، کیونکہ پاکستان دے بہت زیادہ قانون ایسے نیں جیہڑے اسلامک بیس تے نہیں نیں۔ اسلام دے وچ بہت کم ایسے نیں جیہڑے ہن، کیونکہ کورٹ میرج جیہڑی ہے نا، اوہ اسلام دے وچ نہیں ہے۔ ولی دے بغیر نکاح نہیں ہو سکدا، لیکن ساڈے کورٹ چ ہوندا اے، وکیل کراندے نیں۔ تے ایہہ جیہڑے اگے جا کے اوہناں دا نکاح ہوندا اے، فیر اگوں رشتے ہوندے، اوہ سارے حرام دے نیں۔ اچھا، تے توں لو میرج کرنی اے، ارینج میرج؟ جتھے میرے ماں پیو چاہن۔ ماں پیو دا اے۔ توں کہنی اے نہ کھیڈاں گے تے نہ کھیڈن دیاں گے۔ نہیں، نہیں، نا، یہ حق ماں باپ کا ہوتا ہے۔ ماں باپ اپنے بچے کو اتنا پال کے، پوس کے بڑا کرتے ہیں، ان کی خواہش ہوتی ہے کہ ہم اپنے بچے کو اس کے ساتھ دیکھیں۔ ماں باپ ایسی چیز ہے جو اپنی اولاد کا کبھی غلط نہیں چاہ سکتے۔ ایسا ہی ہے، بالکل۔ اور اگر آپ ماں باپ کی مرضی سے کرتے ہو نا، کل کو کوئی وی پنگا پیندا اے، تسی کہندے تہاڈی ذمہ داری اے، پھڑو، ایہہ تہاڈا اے۔ جے آپدی مرضی دا کر لو تے فیر دھکے وی کھاؤ تے گل وی۔ صحیح۔ اچھا، مینوں ایہہ دس کہ کی کھانا شانا بنانا آندا اے، گھر دے کوئی کم شم کرنی کہ بس میرے وانگوں گلاں ہی کرنیاں؟ نہیں، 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 کھانا بنانا آندا اے۔ ہن سکھیا جدوں 12ویں کیتی، اوہدے بعد۔ کی بنا لینی اے؟ چاول سکھے نیں، باربیکیو رائس، چلی ڈرائی اور شاشلک۔ اچھا، ریسیپی شیئر کر چلی ڈرائی دی۔ چلی ڈرائی دی، بون لیس چکن لے لو تے مرچاں لے لو، ہریاں مرچاں لے لو، نیمبو لے لو۔ تسی نا سب توں پہلے چکن دی وچ دھو کے نیمبو پا لو، سرکہ پا لو تاکہ اوہدی سمیل چلی جائے۔ اوہدے بعد تسی اوہدے چ تکہ مسالہ پا لیو، ہری مرچ پا کے تے اوہنوں نا ڈھکن بند کر کے میرینیٹ ہون واسطے رکھ دیو۔ 30 منٹ تسی رکھیا رہندا اے۔ اچھا، اوہدے توں بعد تسی چاول، فرائیڈ رائس نیں، اوہ تسی بوائل کر لو یا تسی وچ انڈا پا کے، جو تہاڈی آپدی مرضی، چاول بنا لو سنونے جیہے تے اوہ رکھ کے نال اوہ چکن نوں فرائی کر لو، مرچاں پا کے، تے بس اوہ چلی ڈرائی۔ کوئی ایہدے چ خاص نہیں اے، بس اک ناں ہوندا ایہناں دے چائنیز۔ چلی ڈرائی دا۔ ہاں۔ اچھا، بہت شکریہ۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کی حال اے سر تہاڈا؟ الحمدللہ۔ سر، کی ناں اے تہاڈا؟ میرا نام جہانزیب جی۔ جہانزیب۔ اچھا سر، کی کرن آئے او ایتھے؟ بس بچوں کی خواہش تھی کہ آج تھوڑا پکنک کے لیے نکل رہے ہیں، تو میں چلیں آپ کو زو دکھا کے لے کے آتا ہوں۔ اچھا، صحیح۔ تے کنے بچے نیں تہاڈے؟ میرے ماشاءاللہ تن بچے نیں۔ تن بچے نیں۔ تے کیسی چل رہی میرڈ لائف؟ الحمدللہ بڑی چنگی اے۔ چنگی کٹ پیندی اے؟ الحمدللہ بہت سکون اے۔ اچھا، مینوں ایہہ دسو، جے اک پولیس والا تے تہاڈی بیوی اک ہی موقع تے تہاڈے نال اوہ لڑ پیندے نیں، ایتھوں بیوی لڑ رہی اے، اوتھوں پولیس والے نے پھڑ لیا، مسئلہ ہو گیا اے، تے تہاڈے کول موقع اک ہی اے کہ یا بیوی نوں منا لو، ٹھیک اے، اوہ چلی بنھ کے سارا کجھ، تے یا فیر پولیس والے کولوں اپنی جان چھڑا لو، تے تسی کی کم کرو گے؟ فی الحال تے پولیس والے کول جان چھڑاواں گا۔ تے بعد چ بیوی؟ بیوی نے فیر نہیں جان، پولیس والے نے چھڈ دینی، بیوی نے جان نہیں چھڈنی۔ فیر بیوی نوں وی منا لاں گے نا۔ اچھا، کس طرح مناؤ گے؟ کوئی ساڈی ینگ جنریشن نوں کوئی آئیڈیاز دیو۔ اوہناں نوں پیار نال مناواں گے نا۔ کیویں پیار نال؟ کوئی گفٹ شفٹ دیاں گے تے پیار نال من جان گے۔ صحیح۔ اچھا، تے کنے سال ہو گئے تہاڈی شادی نوں؟ میری شادی نوں ماشاءاللہ 12 سال ہو گئے نیں۔ 12 سال ہو گئے۔ لو میرج سی کہ ارینج؟ Arrange marriage. Arrange marriage سی۔ اچھا، تے اپنی بیوی نوں کجھ ڈیڈیکیٹ کرنا چاہو، کوئی گانا، کوئی شعر، کجھ وی؟ ماشاءاللہ، بس یہ اچھے الفاظ ہی ہے کہ میری ماشاءاللہ مسز بہت اچھی ہیں۔ کوئی چنگی بیوی مل جاوے تے سب توں وڈی نعمت ہے خدا دی۔ اچھا۔ تے میں دعا کرنا کہ اللہ تعالیٰ ہر بندے نوں ایسی بیوی دے۔ آمین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے میم تہاڈا؟ اللہ دا شکر، بالکل ٹھیک ٹھاک۔ کی ناں ہے تہاڈا؟ سمیرا۔ سمیرا۔ تے کی کرن آئے او ایتھے؟ بچوں کو گھمانے کے لیے۔ اچھا۔ مطلب کہ بچیاں نوں گھمان واسطے۔ گھمان واسطے آئے او۔ اچھا، تے کنے بچے نیں تہاڈے؟ دو بیٹے ماشاءاللہ۔ تے دو بیٹے، کلے ہی آئے او؟ نہیں، امی کے ساتھ آئے ہیں۔ امی ہے، بھائی ہے۔ اچھا، اچھا، مینوں ایہہ دسو کہ کیسا فیل ہو رہیا فیملی نال باہر نکل کے، کیسا لگ رہیا اے؟ بچیاں نوں لے کے آنا مجبوری بن گئی کہ بچیاں دے نال تے آنا ہی ہے نا۔ ہن بچے سکول جاندے نیں تے بچیاں دی اک دن دی چھٹی ہوندی اے، اوہناں نوں لے کے آنا پیندا۔ تے کی مصروفیات ہوندی اے باقی پورا ہفتہ جدوں بچیاں دی چھٹی نہیں ہوندی، کی کردے او؟ کچھ وی نہیں کردے، سارا دن بہہ کے سوچنے آں، ہائے سس نے ایہہ کہہ تا، ہائے فلانے نے ایہہ کہہ تا، ایہہ کہہ تا، بس ایہی۔ اچھا، جوائنٹ فیملی چ رہندے او؟ نہیں، جوائنٹ فیملی وی نہیں۔ میری ساسو ماں بہت اچھی ہے، مطلب کہ اوہ ہوندے وی امریکہ نیں۔ اچھا۔ اور میاں وی میرے امریکہ ہوندے نیں۔ اچھا، اچھا۔ بس میں گھر ہوندی آں، لیکن فیر وی سوچدی رہندی کہ اج اوہناں نے فون نہیں کیتا، اچھا، اوہناں نے کجھ سوچیا ہی ہوئے گا۔ کیونکہ پنجابیاں دی تہانوں پتہ ہے کہ اسیں سوچنا ہی بس ایہہ ہے، ویہلے بیٹھے سوچ کر کی سکنے آں اسیں۔ اچھا، تے تسیں مطلب مس امریکہ جے؟ ہاں، مس امریکہ۔ تے تسیں فیر گئے کیوں نہیں؟ تسیں ایتھے کی کر رہے او؟ انشاءاللہ دعا کرو۔ چلو، میرا اپلائی ہویا ہویا، بچیاں دا وی انشاءاللہ۔ اچھا، تے کی کرو گے اوتھے جا کے؟ اوتھے جا کے سارے دسدے ہوندے نیں سس میری، ہاں، ایتھے تسیں عیشاں کر لو جنیاں کرنیاں نیں۔ اوتھے جا کے تسیں کم ہی کرنا پتر۔ صحیح، تے ایتھے تسیں آپ کم نہیں کردے؟ نہیں، ایتھے کم والی نیں، اللہ دا شکر اے۔ کی فیورٹ ڈش اے تہاڈی جیہڑی تہاڈے بچے بہت شوق نال کھاندے نیں؟ رائس، چاول۔ چاول۔ چاول، بے شک آلو پا کے دے دیو تے بے شک گوشت پا کے دے دیو۔ اچھا، تے تہاڈے ہسبینڈ جیہڑا اوہ باہر رہندے نیں تے پردیسیاں واسطے کوئی گل کہنا چاہو گے یا کوئی؟ بہت مشکل زندگی ہے پردیس، پیسے بڑے نیں لیکن سکون نہیں گا۔ تے کوئی اپنے ہسبینڈ دی یاد چ کوئی گل اوہناں نوں ڈیڈیکیٹ کرنا چاہو ساڈے کیمرے دے تھرو، ساڈے چینل دے تھرو؟ اجے تے لڑ کے آئی آں، اجے تے بڑا لڑ کے، ہن کہہ کے نہیں، تیرے کول ٹائم ہی نہیں ہوندا ساڈے واسطے۔ لیکن چلو، فیر وی اوہناں نوں پیار نال کجھ کہنا چاہو، ڈیڈیکیٹ کرنا چاہو۔ پیار بہت ہے مینوں میرے بندے نال۔ سانوں ایکسپریس کر کے وکھاؤ نا۔ مطلب کہ میرے میاں جتنا کوئی وی اچھا نہیں ہو سکدا۔ اوہ تے میرا پورا خاندان کہندا، میرا پورا سسرال اور میکا سب کہندے نیں کہ جنا چنگا میاں میرے شاید ہی کسے دا ہووے۔ تہاڈی جیہڑی ساسو ماں نیں، اوہناں نال تہاڈے ریلیشنز کنج دے نیں؟ میرے میاں نال ایسے واسطے تے نال اچھے نیں کیونکہ میری سس بڑی اچھی ہے۔ اوہ مطلب کہ اپنے بچیاں نوں کہندی، مطلب کہ میرے میاں نوں ایہی کہندی ہے کہ تسیں اپنے بچیاں نوں خوش رکھو، اپنی بیویاں نوں خوش رکھو۔ تے نوک جھونک کیندے نال اے سسرال وچ؟ کسے نہ کسے نال تے ہوئے گی کوئی نہ۔ درانیاں جٹھانیاں، ٹینشن کیوں لیندے او؟ ایہہ سیٹ اوہناں نے سنبھالی اے۔ میں کیہناں نے؟ میں کہیا لڑن والی سیٹ اوہناں نے سنبھالی اے۔ نہیں، سس ساڈی وچاری امریکہ ہوندی اے، اوہ تاں صرف سانوں فون کر کے سمجھاندی اے۔ اوہ کہندی اے، "اوہ وی میری نونہہ، اوہ وی میری نونہہ، اوہ وی۔" اسیں تن ایتھے آں تے ماشاءاللہ پوریاں اترنیاں۔ چلو مس، بہت بہت شکریہ۔ Thank you, بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کی حال اے؟ جی ٹھیک۔ کی ناں اے تیرا؟ زین۔ زین۔ جی۔ ایڈا ڈریا ڈریا کیوں لگ رہیا ایں؟ ویسے ہی۔ اچھا، ایتھے کی کرن آیا اج؟ گھومنے آیا تھا۔ کی گھومنے آیا سی؟ دس نا، کی ویکھیا ایتھے، کی کر رہیا؟ جانور ویکھن آیا سا۔ کیہڑا کیہڑا جانور ویکھیا؟ سارے ہی دیکھے۔ سارے ویکھے نیں؟ جی۔ اچھا، تے کم کرنا اے، پڑھنا اے، کی کرنا اے؟ کام کرتا ہوں۔ کی کم کرنا اے؟ اپنا سٹور ہے۔ کس چیز دا سٹور اے؟ کریانے کا سٹور۔ اچھا، چل فیر دس، تیرے چ کوئی ٹیلنٹ ہے، کوئی چیز آندی اے تینوں، کوئی ڈانس، گانا، کوئی شاعری؟ ٹیلنٹ نہیں آتا، شاعری نہیں آتی۔ فیر کی آندا اے؟ جو آندا اے اوہ کر کے وکھا دے۔ کچھ نہیں آتا، دیکھنا آتا ہے۔ کی دیکھنا آندا اے؟ آپ کو۔ تے مینوں تاں توں دیکھ رہیا ایں، آپ وی کچھ کر کے وکھا، اسیں وی تینوں ویکھنا اے۔ میں کیا کروں؟ کچھ وی کر کے وکھا، جو کچھ تینوں آندا اے۔ میں تو گھومنے آیا تھا، آپ کو دیکھ کے رک گیا۔ اچھا، سانوں ویکھ کے رک گئے ایں؟ جی، آپ پیارے لگے۔ تینوں میں اچھی لگی آں نا، توں کہہ تسیں سوہنے لگے او، میں تہانوں ویکھ کے رک گیا واں۔ تے توں مینوں ہن گانا سنا، ایہہ تیری سزا اے۔ توں کیوں رکیا مینوں ویکھ کے؟ توں تاں اودوں دا مینوں ویکھ رہیا ایں تے مینوں تے پتہ ہی نہیں سی اس گل دا۔ گانا نہیں آتا۔ نہیں، ہن تیری سزا اے، توں مینوں ویکھیا نا، تے ہن مینوں وی تیرے کولوں کچھ چاہیدا اے۔ میں تینوں روکیا مینوں ویکھن توں؟ نہیں روکیا نا، تے ہن مینوں وی توں گانا سنا۔ چل، میرے واسطے گانا گا، چھیتی کر۔ گانا نہیں آتا۔ چل فیر کوئی شعر سنا۔ چاندنی چاند سے ہوتی ہے، ہزاروں سے نہیں، محبت ایک سے ہوتی ہے، ہزاروں سے نہیں۔ ہائے اللہ۔ چل، تیرا بہت بہت شکریہ۔ بھونڈی شونڈی والا ذہن بدل دے، چھتر بڑے پیندے نیں میرا ویر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے تہاڈا؟ محمد علی۔ کی حال اے تہاڈا؟ اللہ دا شکر۔ کی کردے او؟ سکریپ دا کم کرنا۔ سکریپ دا کم کرنا، بزنس مین اے مطلب۔ اچھا، تے پڑھنا وی اے؟ پڑھنا نہیں آ۔ نہیں پڑھدا؟ نہیں پڑھدا۔ اچھا، چل دس کہ اوہ کیہڑا جانور اے جیہڑا اپنی زبان نال اپنے کن صاف کر لیندا اے؟ ہیں؟ اوہ باندر ہونا، کیہڑا ہونا اے؟ میں تیری تے گل ہی نہیں کر رہی، میں کسے ہور چیز دی گل کر رہی، توں وچ اپنا فٹافٹ۔ میں پچھیا کیہڑا جانور اے جیہڑا اپنی زبان نال اپنے کن صاف کر لیندا اے؟ غور کر، اینا وڈا کیہڑا جانور ہو سکدا اے جیہدی زبان اوہدے کناں تک پہنچ جائے؟ ہاتھی ہو سکدا اے، زیبرا ہو سکدا اے، ہور کیہڑا ہو سکدا اے؟ السلام علیکم سر۔ وعلیکم السلام، کی حال نیں جی تہاڈے، ٹھیک او؟ اللہ دا شکر، میں ٹھیک ٹھاک، تسیں سناؤ؟ ماشاءاللہ جی۔ کی ناں اے سر تہاڈا؟ میرا ناں عمران جعفری اے جی۔ کی کردے او سر؟ اسیں جی حافظ آباد توں آئے آں۔ اچھا۔ تے ایتھے بچیاں نال کوئی چڑیا گھر دے کوئی سلسلے سن۔ اوہ کوئی کی سلسلے سن؟ اوہ کوئی طوطے دی اج کل بڑی، میں طوطا، میں طوطا۔ اچھا۔ اوہناں کہیا جی سانوں صحیح دے طوطے وکھاؤ۔ ہاں۔ تے اسی حافظ آبادوں آئے آں ایتھے طوطے ویکھن۔ تے کینے؟ پہلے لوکی لاہور بتیاں ویکھن آؤندے سن، اج کل لوکی طوطے ویکھن آؤندے نیں۔ اچھا، تے سر مینوں ایہہ دسو کہ کنے بچے نیں تہاڈے؟ ساڈے دو بیٹیاں۔ دو بیٹیاں نیں۔ اچھا، تے وائف نوں نہیں لے کے آئے او، کلے ہی آئے او؟ وائف نوں چڑیا گھر کی کرنا سی، اوہ آپ چڑیا گھر دا کوئی جانور ہے۔ نہیں۔ جانور تے جانور نہیں نا ویہندے۔ اچھا، تے سر، تہاڈے وچ مینوں کچھ نظر آ رہیا ہے، ایہو جیہا کچھ۔ تسی کوئی گانا سننا چاہندے او؟ ہاں، طوطے توں تساں حساب لایا ہونا۔ میں اوہدے توں حساب، میں تہاڈے سر پہچان گئی ہاں، تے ہن تسی اپنے سر پھڑ لو۔ کاش تسی مینوں وی پہچان جاندے۔ تے تہانوں گانا سنا دئیے؟ جی، بالکل۔ مقصد تہاڈا ایہی سی۔ ایہی سی۔ ہو سکے تو میرا ایک کام کرو، شام کا ایک پہر میرے نام کرو، ہو سکے تو میرا ایک کام کرو۔ تے تسی کہنا چاہ رہے او تہاڈی بڈھی تہاڈا کوئی کم نہیں کردی؟ ماشاءاللہ سارے کم کردی اے، ہن وی گھر کم ای کرن ڈئی آ۔ جی۔ اچھا، ہن اپنی بیوی واسطے کچھ ڈیڈیکیٹ کرو۔ بدنصیب بندہ ہوندا اے جیہڑا اپنی بیگم دی، جیہڑا اپنی بیوی the respect نہیں دیندا۔ تے بیویاں دا ہمیشہ احترام کرنا چاہیدا اے، کیونکہ تہاڈے واسطے روٹی پکاندیاں نیں، تسی دفتر جاندے او، پچھوں سارا گھر اوہ سانبھدیاں نیں۔ بڈھیاں بارے میں غریب الحرف ہاں، بڈھیاں بارے، بیوی بارے، بڈھیاں نہیں، بیوی بارے میں غریب الحرف ہاں کہ اوہدے بارے لفظ ای کوئی نہیں ساڈے کول کہ اسی کی کہویے۔ سب بیویاں نوں سلام۔ بالکل جی، سب بیویاں نوں سلام۔ اور کچھ؟ آ جا میں تینوں پیار کراں، میں جندڑی نثار کراں۔ سامنے توں بیٹھا رہویں، میں تیرا دیدار کراں۔ آ جا میں تینوں پیار کراں، میں جندڑی نثار کراں۔ میں تہانوں اک گل پچھاں؟ کیہڑی گل؟ دو پچھو۔ تہاڈے ایتھے گلے چ پھوڑے تے نہیں؟ کیونکہ تہاڈی آواز چ بہت درد اے۔ ہائے، وڈے لوکاں دے گلیاں چ بھگوان ہوندے سن۔ اج کل دیاں جیہڑیاں خوراکاں نیں نا، اوہناں نال پھوڑے ای بندے آ پئے۔ سر، تسی بہت اچھا گاندے او، تہانوں میرا مشورہ، تسی منگیا کرو۔ انشاءاللہ منگاں گے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بہت شکریہ، بہت شکریہ سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے سر؟ ٹھیک، تسی سناؤ؟ اللہ دا شکر۔ کی ناں اے تہاڈا؟ راحیل حمزہ۔ تے کی کرن آئے او ایتھے؟ بچیاں نوں گھمان پھران واسطے، انجوائے کراؤن واسطے ننکانہ صاحب توں۔ اچھا، ننکانہ صاحب توں آئے او۔ تے کی تسی انجوائے کیتا صبح توں جدوں توں آئے او؟ صبح دے تقریباً اسی ایتھے پہنچے آں تے 2:30 بجے۔ تے بچیاں نوں، جو بچے ساڈے نال، میرا بڑا بیٹا اے، اوہنوں کافی شوق سی نا جانور دیکھن دا۔ اچھا۔ اوہنوں اسی کہیا سی کہ لاہور جا رہے آں، اوہنے کہیا جی میں نہیں جانا، مینوں جانور دکھاؤ۔ اوہنوں فیر لے کے آئے، اوہنوں لائن دکھایا، ٹائیگر دکھایا، ہپو دکھایا، رینو دکھایا، اوہنوں سارے جانور، اوہ کافی خوش۔ ہن صرف اک ڈھونڈ رہے نیں، ایلیفنٹ۔ اچھا۔ اوہ بچیاں دی پوئم اے ہاتھی راجا، اوہ ڈھونڈ رہے نیں کہ ہاتھی راجا کدھر اے۔ بس اوہ ڈھونڈ رہے نیں۔ اچھا، تے وائف کتھے تہاڈی؟ کلے ای آئے او؟ نہیں، دس تے رہے آں بچیاں نال، ظاہر اے وائف نال ای آئی۔ اچھا، وائف، تے وائف ایتھے تے نہیں تہاڈے نال کھلوتی؟ ایتھے کھڑی ہوئی۔ اچھا، تہانوں سر کوئی شعر آندا اے، کوئی گانا تسی سنانا چاہو؟ کوئی چیز وی نہیں۔ کچھ تے دسو اپنے بارے، کوئی چیز جیہڑی تہانوں آندی ہوئے۔ مینوں کچھ وی نہیں۔ اچھا، تہانوں کیسا لگیا؟ بہت اچھا لگیا، بچیاں دی انٹرٹینمنٹ واسطے کافی اچھی جگہ اے۔ بہت بہت شکریہ، بہت اچھا لگا تہاڈے نال گل کر کے، بہت شکریہ۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کی حال اے سر؟ شکر الحمدللہ، آپ سنائیں، ٹھیک ہیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ عابد ہے۔ عابد اے۔ کتھوں آئے او؟ میں دبئی ہوں۔ دبئیوں آئے او؟ تے کی کرن آئے او ایتھے؟ جی، بس ایتھے گھومن پھرن لاہور۔ لاہور، اچھا۔ پچھے کتھے دے او؟ ملتان۔ ملتان دے او۔ اچھا، تے کی ملتان تے دبئی چ کی تہانوں فرق لگا اے؟ ماشاءاللہ، تہانوں پتہ اے، باہر باہر اے۔ باہر باہر اے۔ پاکستان وی ساڈا پیارا اے، بہت اچھا اے، لیکن مہنگائی دے حوالے نال بڑا مشکل اے ایتھے تھوڑا روزی دا سلسلہ۔ چلو۔ الحمدللہ، مینوں 13 سال ہو گئے نیں اوتھے۔ اچھا۔ میرا اپنا بزنس اے۔ کی کردے جی؟ الحمدللہ، میری ٹریول ایجنسی اے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ جی، صحیح۔ شکر اللہ پاک دا، اوتھے روزی پانی اچھا بنیا اے۔ اچھا، تے کنے بچے نیں تہاڈے؟ جی، میرا ماشاءاللہ اک بیٹا اے۔ اک بیٹا اے، تے تہاڈا ویاہ ہو گیا؟ جی، الحمدللہ۔ اچھا، تے مینوں ایہہ دسو کہ تہاڈی جیہڑی ہابی کی اے؟ میری زیادہ جیہڑی اے سنوکر اے۔ سنوکر اے، کھیڈدے جے؟ جی۔ تے کس لیول تے کھیڈدے او؟ وڈے لیول تے نہیں کھیڈدا، لیکن دوستاں دے نال ایویں ہلکی پھلکی، ہاں، چھٹی ہووے تے چلے جانے آں، نہیں تے بس۔ اچھا، تے فیر گھر موبائل تے زیادہ، ہاں۔ اچھا، تے کی ناں اے، گھر چ کیویں ٹائم سپینڈ کردے او؟ الحمدللہ۔ بیوی بچے وی اوتھے ای ہوندے نیں کہ اوہ ایتھے ہوندے نیں؟ بلانا کدی، فیر کدی لے جانا، کدی لے آنا۔ جدوں تنگ کردے نیں تاں چھڈ جانا، جدوں صحیح رہندے نیں تاں لے جانا۔ تنگ نہیں کردے، فیر اپنا فنانشل پرابلم دی وجہ کولوں فیر بندہ بھیج دیندا، فیر بلا لیندا۔ تنگ ای ہو گیا۔ نہیں نہیں، شکر اللہ دا، فٹ نظام الحمدللہ۔ اچھا، صحیح۔ اچھا سر، سانوں کوئی جیہڑا نا تاں کوئی شعر سناؤ، کوئی گانا تہانوں آندا ہوئے یا تہاڈی اپنی بولی جیہڑی ملتانی بولی اے، اوہدے وچ کجھ اپنی وائف نوں ڈیڈیکیٹ کرنا چاہو یا اپنے ملک نوں ڈیڈیکیٹ کرنا چاہو۔ جی الحمدللہ، سانوں اپنے ملک نال بڑا پیار اے۔ I love Pakistan، Pakistani آں، شکر الحمدللہ۔ ہن ساڈے حالات وی بہتر ہو رہے نیں ملک دے۔ الحمدللہ دیکھدے پئے آں خبراں کہ ساڈی پاک فوج دا وی ماشاءاللہ بہت اچھا کردار اے۔ مزید اگے ساڈے ملک نوں انشاءاللہ ترقی ملے گی۔ باہر دے ملک والے وی ہن الحمدللہ پاکستان نوں سپورٹ کردے پئے نیں۔ پہلے تھوڑے حالات بہت ماڑے ہو گئے سی سیاسی لیول تے، لیکن دعا کردے سی جو وی آئے نا اچھا ہووے ساڈے ملک دے وچ، جیہڑا وی آئے چلائے سلسلہ، اوہ اچھا چلائے، سنسیئر ہووے۔ ساڈے غریب دنیا دیکھو، اگر ساڈے حالات چنگے ہون تے ساڈی دنیا باہر نہ جاوے۔ مطلب، انہاں نوں وی پتہ اے ڈیلی ڈیلی تے کنی دنیا باہر جا رہی اے، پریشان، حال تنگ۔ اوہی نا کہ پیار ساریاں نوں ای اے، لیکن ویزے ساریاں دے اپلائی ہوئے نیں۔ مجبوری اے، مینوں 13 سال ہو گئے پاکستان توں باہر، لیکن جیہڑی حق اے نا، گھر گھر اے۔ بالکل۔ جنہے دنیا وی بنائی اے نا، اوہدا وی اک گھر اے۔ بالکل ایسا اے۔ جنہے پوری دنیا بنائی اے اللہ، اوہدا وی اک گھر اے بیت اللہ۔ بالکل، بالکل۔ ایہہ گھر گھر اے۔ اچھا، مینوں ایہہ دسو، جدوں تسی اوتھے اکلے رہ رہے ہوندے او، تے اودوں کی چینج محسوس کردے او؟ تے جدوں وائف اوتھے ہوندی اے، اودوں کی، ظاہر اے اوتھے؟ الحمدللہ، دیکھو، وائف تے تہانوں پتہ اے، جیون ساتھی اے ہر دکھ درد دا۔ تے اوہدے آن نال تے الحمدللہ میری پردیس تے گل ختم ہو جاندی۔ ہاں جی، فیر میں اوہدے وی کپڑے دھونا اپنے نال۔ کوئی گل نہیں، ایہہ تے پردیسیاں دا کم اے۔ بہت اچھی گل اے۔ ایہہ تے ماشاءاللہ سنت نبی وی اے۔ بالکل۔ سبحان اللہ، ایہہ تے انہاں نے وی فرمایا اپنی بیگم دے نال ہتھ بٹا لیا کرو۔ ایہہ لوک کہندے نیں رن مرید اے، میں نہیں سمجھدا۔ تہاڈا کی خیال اے، ہونا چاہیدا اے؟ ہونا چاہیدا کہ نہیں؟ الحمدللہ، جیون ساتھی اللہ تعالیٰ نے بڑا عظیم رشتہ بنایا میاں بیوی دا۔ جے اگر تہاڈی بیوی اچھی اے نا، تاں تہاڈی جنت اے۔ بن جاؤ رن مرید۔ ہے کی، بننا کی اے؟ میں اوہی کہہ رہیا، جے اگر تہاڈی بیوی اچھی اے تے سمجھ لو تسی رن مرید جے۔ تسی دنیا تے جنت ویکھ لئی۔ او ماشاءاللہ، ماشاءاللہ۔ الحمدللہ۔ ایہہ بندہ پکا رن مرید اے، زوم کرو ذرا۔ بہت شکریہ sir. Thank you, thank you so much. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ودھیا، سب سناؤ۔ کتھوں آئے جے؟ اسیں نیویارک توں۔ نیویارک توں آئے جے۔ اچھا، تسی پردیسی جے؟ ہاں جی۔ کی ناں اے تہاڈا؟ ندیم۔ ندیم۔ اچھا، ایتھے کی کرن آئے جے؟ سیر کرن، گھمن پھرن۔ گھمن پھرن آئے جے؟ بچیاں نوں پاکستان دکھائیے۔ پاکستان دے۔ اچھا، پہلی واری آئے او تسی بچیاں نال؟ ہاں جی، پہلی دفعہ آیا بچیاں نال۔ اچھا، تے کی ناں اے، کی تسی چینج ویکھیا اے پاکستان تے نیویارک؟ ایتھے وی آبادی بہت زیادہ ودھ گئی اے، کراؤڈ، ہر چیز ایکسٹرا ہو گئی اے، بہت زیادہ کراؤڈڈ ہو گئی اے، کنجسٹڈ ہو گئی اے۔ کنجسٹڈ ہو گئی اے، صحیح۔ اچھا، تے کوئی اچھی گل پاکستان دی، جیہڑی تہانوں اوتھے کمی محسوس ہوندی ہوئے پاکستان دی؟ اپنے لوک، ایس طرح رشتہ دار، پیار محبت جیہڑا اے اوہ اوتھے تے نہیں گا۔ اوہ دوسری گل اے کہ ایتھے وی تہاڈے کول پورا یورپ بن چکیا ایتھے۔ بالکل۔ جس طرح مال نیں زبردست، ایس طرح دا جیہڑا ایکویریم مال اے تہاڈا ایتھے، اوتھے وی نہیں گا نیڑے تیڑے، دور دور کتے ملدا ایس طرح دا مال۔ ٹھیک اے۔ اچھا سر، تہاڈا کوئی بس سٹینڈ اپ۔ تہاڈے چ کوئی ٹیلنٹ، کوئی شعر و شاعری، کوئی گانا، کوئی ڈانس، کوئی سٹیپ، کجھ وی، any thing? Sorry, nothing funny. Nothing funny. You are so boring person. Boring person. And thank you for the comment. Okay, okay, thank you so much. Thank you. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ کی ناں اے تہاڈا؟ آئزہ۔ آئزہ۔ تہاڈا کی ناں اے؟ میرا ناں آرزو اے۔ کی کردے او؟ سکول جانی آں۔ کس کلاس چ پڑھدے او؟ ساتویں۔ تسی کس کلاس چ پڑھدے او؟ چوتھی۔ چوتھی چ پڑھدے او؟ تسی کس کلاس چ پڑھدے او؟ کی ناں اے؟ تہاڈا ناں کی اے؟ اچھا، تے ایتھے کی کرن آئے او؟ نیا۔ کی کرن آئے او؟ نیا۔ اچھا، تسی کی کرن آئے او؟ اسیں تے جانور دیکھنے آئے آں۔ کیہڑے کیہڑے جانور دیکھے نیں؟ ہنی تے مچھلیاں دیکھیاں تے کچھوا دیکھیا۔ کچھوا ویکھیا اے۔ تے تسی؟ کبوتر۔ کبوتر دیکھے نیں؟ پجنز۔ پجنز، اچھا۔ اچھا، وڈے ہو کے کی بننا چاہندے او؟ میں جو وی بن گئی۔ جو وی بن گئی۔ فیر وی کی سوچیا، کی بنن نوں دل کردا؟ Teacher, doctor, lawyer? Dentist. Dentist, لوکاں دے دند کڈھیں گی؟ ہیں؟ ڈینٹسٹ۔ ڈینٹسٹ؟ ڈینٹسٹ۔ دوویں بھیناں جے تسیں؟ ہاں۔ اچھا، نہیں تے جے تینوں کوئی ہور آپشن ملے کہ توں وڈی بھین ڈینٹسٹ بن گئی اے، توں رہن دے، توں کجھ ہور بن، توں کی بنیں گی؟ لائر۔ لائر بنیں گی، اوہ وی تیری مرضی نال؟ ایہی کہہ رہی سی۔ اچھا، مینوں کوئی اپنے چ ٹیلنٹ دس، کی ٹیلنٹ اے؟ مینوں ڈرائنگ آندی اے تے پینٹنگ، ایہہ سب۔ پینٹنگ آندی اے۔ اور اس توں علاوہ؟ اس توں علاوہ؟ کوئی گانا، کوئی پوئم؟ اتنا بھی نہیں۔ کوئی نعت؟ نہیں، اتنا بھی نہیں۔ میرا ہڈن ٹیلنٹ ہے کہ میں جھوٹ میں رو سکتی ہوں۔ جھوٹ میں رو سکتی ہے؟ چلو جی، ایہہ جھوٹ چ رو سکدی؟ نہیں، میں کبھی کبھی کر سکتی ہوں، کبھی کبھی نہیں کر سکتی۔ تے ابھی ابھی کر لے نا۔ نہیں، ابھی نہیں کرنا۔ اچھا چل، کوئی جوک سنا دے فیر۔ جوک نہیں آتا۔ کوئی جوک؟ اتنا کوئی جوک نہیں ہے، نہیں کوئی آ رہا۔ نہیں؟ نہیں۔ کوئی پوئم؟ کچھ، اینی تھنگ ایلس؟ نہیں۔ کچھ بھی؟ کچھ بھی، بلینک ہو جاتا دماغ۔ چلیں جی، بہت بہت شکریہ، thank you so مچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک اے۔ کی ناں اے؟ عبید۔ تے ایتھے الیکشن لڑن آیا؟ نہیں، تہانوں ویکھن آیا۔ مینوں کیوں ویکھن آیا؟ ہیں؟ مینوں کیوں ویکھن آیا؟ کوئی گانا سنا۔ گانا میں بریک اپ ہویا کدی تیرا؟ نہیں۔ گرل فرینڈ سی؟ ہائے، گرل فرینڈ سی تیری؟ پہلی واری گرل فرینڈ بنائی، اوہ وی بھج گئی۔ کیوں؟ تے ایہو جیہے کم ہی نہ کرو، بھج جائے۔ کیوں بھجی؟ توں یقین اے بندہ 100-150 کڈھ لیا تے اوہ بھج گئی۔ اوہ 10 روپے کڈھے، 100-150 دی گل کرن ڈئی ایں۔ کدوں دی گل اے 10 والی؟ آ پرسوں دی گل اے۔ تے تینوں شرم نہ آئی؟ توں 10 روپے اس وچاری غریبنی اوہنوں میں 150 دتا، 10 کڈھیا تے اوہ بھج گئی۔ تے توں کوئی ہور لبھ لینی سی۔ تے ایڈی جلدی لبھی جاندی تے میں ایتھے ہی آنا سی؟ اچھا، مطلب توں ایتھے لبھن آیا ایں؟ ہاں۔ تے لبھی فیر کوئی؟ تے مل تے گئی ہن۔ جا کم کر۔ بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک ہاں، تہاڈا کی حال اے؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام ابراہیم اے۔ کی کردے او؟ میں کچھ وی نہیں، سٹڈی کردا۔ کس کلاس چ پڑھدے او؟ میں سکستھ چ پڑھدا۔ سکستھ چ پڑھدے او؟ جی۔ اچھا، ایتھے کی کرن آئے او اج؟ ایتھے انجوائے کرن آیا اج۔ تے کی انجوائے کیتا اے؟ کی کی کیتا اے سارا دن؟ کافی سارے جانور دیکھے نیں، بندر ویکھے نیں تے زیبرا ووبرا ویکھے نیں۔ اچھا۔ گرمی بڑی، بس پنکھے ہونے چاہیدے ایتھے۔ ایتھے پنکھے ہونے چاہیدے نیں، ہاں۔ گرمی تے ویسے واقعی صحیح کہہ رہے او، بہت زیادہ ہو گئی اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ کوئی ٹیلنٹ تہاڈے چ ہے، تہانوں کوئی ایسی فن ایکٹیویٹی آندی ہوئے؟ ٹیلنٹ؟ یا کوئی سنگنگ آندی ہوئے یا کوئی ایکٹنگ آندی ہوئے، کسے دی ممکری کرنی آندی ہوئے؟ ایکٹنگ نہیں آتی، ایک چیز آتی ہے لیکن وہ آپ نہیں کر سکتے کوئی بھی۔ کر کے وکھاؤ۔ ساڈے کیمرے نوں وکھاؤ۔ اچھا۔ آپ بھی کر کے دکھائیں۔ نہیں، ایڈا مشکل کم میرے کولوں نہیں ہونا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہاڈا فیورٹ سبجیکٹ کیہڑا اے؟ میتھس اے تے انگلش اے۔ میتھس اے؟ اچھا، تے تسیں کنے بھین بھرا او؟ میں، اک میری بھین اے بس تے میں ہاں۔ اچھا، تے ہابی کی اے تیری؟ Hobby cricket. Cricket? اچھا، فیورٹ پلیئر کون اے؟ فیورٹ شاہین آفریدی۔ شاہین آفریدی۔ کیوں؟ کی بولنگ اچھی کردا تے بیٹنگ وی صحیح کر لیندا۔ تے اوہدی بولنگ تے بیٹنگ دا طریقہ جج کیتا اے؟ جی۔ کیویں کردا اے؟ کر کے وکھائیں گا؟ ایتھے ہی؟ ہاں، ایتھے ہی۔ چلو۔ میں لیفٹی نہیں ہاں ویسے تے۔ چلو، کر کے وکھا دیو۔ اچھا، تے ہن بیٹنگ وی۔ چلو واپس۔ اچھا، تے وڈا ہو کے کی بننا چاہیں گا؟ کرکٹر بننا چاہواں گا۔ کیہو جیہا کرکٹر؟ کیہدے ورگا؟ کون تیرا آئیڈیل؟ شاہین آفریدی؟ شاہین آفریدی، وراٹ کوہلی وی۔ اچھا، تے جے کرکٹر نہ بن سکیا تے کوئی ہور آپشن؟ ایکٹنگ۔ ایکٹر بنیں گا؟ فیر ایکٹنگ وی تے کر کے وکھا نا، آڈیشن دے سانوں۔ ایکٹنگ۔ اسیں آئے آں تیرا آڈیشن لین۔ لے لو۔ کیہڑا فیورٹ ایکٹر تیرا؟ شاہ رخ خان۔ شاہ رخ خان دی اوہ جیہڑا اوہدا سگنیچر پوز، سانوں اوہ کر کے وکھا اک واری فیر، اک واری فیر، ونس مور۔ اچھا، تے اوہ شاہ رخ خان جیویں ہسدا اے، گل کردا اے، کوئی اک ادھا ڈائیلاگ ہوندا یا اپنے کولوں ڈائیلاگ، لیکن انداز شاہ رخ خان دا ہونا چاہیدا۔ پارٹی پٹھان کے گھر میں رکھو گے، پٹھان تو آئے گا، ساتھ پٹاخے بھی لائے گا۔ ہور کی کی لیائے گا؟ کھان پین نوں کچھ نہیں لیائے گا؟ کھان پین نوں وادھو چیزاں ہوندیاں میرے گھر۔ اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک۔ کی ناں اے تہاڈا؟ فرقان۔ تے کس کلاس چ پڑھدے او؟ 6۔ 6۔ 6 کلاس چ پڑھدے او۔ کی بننا وڈے ہو کے؟ کرکٹر۔ ہیں؟ کرکٹر۔ کرکٹر بننا اے؟ تسیں بھرا جے تنوں؟ توں ایہدا بھرا ایں؟ اچھا، کزن اے۔ توں وی کرکٹر بننا اے؟ نہیں، اوہ کرکٹر بن رہیا، توں کچھ ہور بن لے۔ اور کی ہابی اے؟ Hobby cricket. Cricket ہی ہابی اے تے کرکٹر ہی بننا اے؟ اچھا، چل گانا سنا۔ ڈانس کر کے وکھا۔ کوئی جوک سنا۔ کوئی پوئم۔ Next time. چلو، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک، تسیں سناؤ، ٹھیک او؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے؟ میرا نام پرواز حسین۔ اچھا، کتھوں آئے او؟ میں فیصل آباد چک جھمرے توں۔ اچھا، تے ایتھے کی کرن آئے او؟ ایتھے میں جانور ویکھن آیا۔ اچھا، کلے ہی آئے او؟ کلا ہی، ہور نال تے کیوں، کلے کیوں آئے او؟ کلا فیر بندہ کلا ہی آ سکدا کہ ایتھے نال گن مین لے آئیے؟ نہیں، نہیں۔ ہاں جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ کی کردے او؟ میں ظلم کرنا۔ کیہدے تے؟ اپنی ذات تے؟ نہیں، اپنے آپ نال نہیں کردا میں۔ میں ایتھے آیا واں زو دے وچ، میں ہن سب نال ظلم کراں گا۔ اچھا، تے اس توں علاوہ کی کردے او؟ پڑھدے او؟ نہیں، کم کردے او؟ کم شم کریدا اے۔ کی کم کردے او؟ چھٹیاں دا کم بچیاں ساریاں دا کریدا۔ اچھا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ کی ٹیلنٹ اے تہاڈے چ؟ ٹیلنٹ، بڑا ہی talent, acting, comedy, singing. Favourite actor تہاڈا؟ ساڈا فیورٹ ایکٹر شاہ رخ خان۔ شاہ رخ خان۔ ہاں جی۔ کوئی پنجابی دا ایکٹر نہیں؟ ساریاں دا شاہ رخ خان ہی فیورٹ۔ پنجابی شاہ رخ خان؟ پنجابی بولے تے کس طرح بولے گا تسیں؟ ہاں، تسیں پنجابی شاہ رخ خان بن کے وکھانا سانوں۔ پنجابی شاہ رخ خان نہیں بن سکدا میں، میں اردو ہی بن سکدا، پنجابی شاہ رخ خان تے نہیں بن سکدا۔ چلو ٹھیک اے، بن کے وکھاؤ۔ کون کم بخت برداشت کرنے کو پیتا ہے؟ ہم تو پیتے ہیں کہ یہاں پر بیٹھ سکیں، اے پارو، تمہیں دیکھ سکیں، تمہیں برداشت کر سکیں۔ ایک چندر مکھی ہے جو ہم سے پیار کرتی ہے اور پارو ہمیں چھوڑتی ہے۔ اوکے؟ میری گل سن، ایہہ کیہڑا شاہ رخ خان اے جیہدی ایتھے گراری جیہڑی اے نا، اوہنوں زنگ لگا اے؟ اوہ اصل چ میں بلائل نہیں نا پوایا۔ ایہہ کی اے؟ اصل چ روٹی نہیں نا کھادی۔ تے تینوں پتہ اے، جے اوہنوں پتہ لگ جائے توں اوہدی انج the acting کیتی، اوہنے تینوں پٹھیاں کر کے چھتر پھیرنے۔ انج کر کے ملنا۔ اچھا، میری گل سن، کوئی گانا شانا آندا اے؟ سب کچھ آندا اے۔ چلو فیر کوئی پنجابی گانا سنا۔ نہیں ماشاءاللہ، میری گل سنو، میں ایتھے آیا واں، ٹھیک اے، تے مینوں بہت اچھا لگا اے، تہانوں ویکھ کے ہور اچھا لگا اے۔ اچھا جیہا گانا سنا۔ کیہڑا گانا سناواں؟ کوئی وی سنا دے پنجابی۔ لو جی، گانا سنانے آں پنجابی، نصرت صاحب دا سنا دئیے؟ سنا دو۔ کاگ اڈاواں، شگن مناواں، وگدی وا دے ترلے پاواں۔ کاگ اڈاواں، شگن مناواں، وگدی وا دے ترلے پاواں۔ تیری یاد پوے تے روواں، تیرا ذکر کراں تے ہساں، ماہیا کدھرے نہ پیندیاں دساں، وے پردیسیا تیریاں کدھرے نہ پیندیاں دساں۔ شام اڈیکاں، فجر اڈیکاں، آکھیں تے ساری عمر اڈیکاں۔ آنڈھ گوانڈھی دیوے بلدے، ربا ساڈا چانن گھل دے۔ تیری یاد پوے تے روواں، تیرا ذکر کراں تے ہساں، ماہیا کدھرے نہ پیندیاں دساں، وے پردیسیا تیریاں کدھرے نہ پیندیاں دساں۔ کیسا لگا جی گانا؟ بہت بہت اچھا لگا۔ ٹیلنٹ تیرے چ واقعی ہیگا۔ تے مینوں صحیح گل دس، منگنا؟ اشاریاں تے۔ اشاریاں تے؟ پینٹ کوٹ پا کے۔ پینٹ کوٹ پا کے۔ تے اج تیرا پینٹ کوٹ کتھے؟ گرمی لگدی پئی، زو چ وی آ گیا۔ اچھا، چل ہن۔ ایتھے میں کپڑے لین آیا سارے، آہ جنے وی اینیملز نا، دھوبی آں میں اوہناں دے۔ اچھا، کپڑے لینا، دھوا کے واپس۔ آلٹر وی کرنا اے؟ ہاں، واپس کرنے اوہناں نوں دھوا کے۔ اچھا، چل، تے کی ناں اے؟ کلا کیوں آیا؟ اپنے کوئی دوست یار تیرا کوئی نہیں ہیگا؟ میں کلا ہی۔ توں تے تیرے ایہو جیہی جگہ تے کلا ہی ہونا پیندا اے۔ اچھا، تے توں فیر کلا ای گھمنا پھرنا اے؟ آہ، کلا ای آں، ہور میرے باندر یار نیں ایتھے، میں اوہناں نوں ملنا۔ اچھا، تے اوہ ویسے اوہ اچھی تیری نبھ جائے گی اوہناں نال۔ بہت بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی ویکھیا کہ آ گئے پنجابی تے چھا گئے پنجابی، بہت سارے لوکاں نے اپنا ٹیلنٹ وکھایا، بہت سارے بچیاں نے اپنے شوق دا اظہار وی کیتا تے بہت سارے لوکاں نے اپنے آن والی زندگی بارے وی دسیا۔ ہن تک دے پروگرام توں اینا ای۔ تسی ویکھدے رہو ساڈا پنجابی چینل چوپال نیوز۔ اللہ نگہبان۔